بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین دل بھر مولا دا کو سلام تھی گیا۔ اج میں کو مولا حضرت علی علیہ السلام دے بارے ان دی حیاتی دے بارے کچھ گالیں پیش کرنا چاہنا۔ آپ 600 عیسوی عام الفیل دی 13 رجب کو آپ کعبے پاک دے اندروں جائے۔ جے تائیں نبی سونے نے اندر قدم نہیں رکھا اس وقت تک مولا علی علیہ السلام نے اپنا اکھی نہیں بھالیاں۔ آپ دی پہلی نگاہ نبی دی زیارت نال دنیا دیتے ظاہر تھئی ہے۔ حضرت علی علیہ السلام آپ دے داماد ہن، جواترے ہن۔ بی بی فاطمہ الزہرا دے نال آپ دی شادی تھئی ہے۔ جدوں مدینے دے وچ مواخات تھینی پئی ہے، نبی پاک نے صحابہ کو صحابیاں دا بھرا بنایا ہا۔ اتھائیں اے بھی دسیا نے جو علی میرا بھرا ہے۔ شیب ابی طالب دے ڈکھیں کنے جو نبی سونا دے نال رہن تے قیامت آخر تک آپ ڈک بھگیندے آئین۔ اسلام دی پہلی دعوت ذوالعشیرہ کنے جو مولا علی لبیک آکھے ان لبیک دی ہمیشہ لج رکھیے۔ آپ بھی اپنی اولاد بھی بالیں بھی سارے بھی۔ ہجرت دا بجلن موقع آئے مکے کنے مدینے والے پاسے تو ہوں جاڑے موت دے بستر تے جو سمڑان مولا علی علیہ السلام خوش تھی کنے ستے۔ سورت برات دی تبلیغ جو کرنی ہے وہ بھی نبی پاک نے مولا علی علیہ السلام دے ذمہ لائی ہے۔ 9 ہجری کو جدوں جنگ تبوک دے موقع تے اصحاب تے آپ باہر گئے، مدینے دا خلیفہ مولا علی علیہ السلام کو بنایا گیا۔ حج دا جلا آخری خطبہ ہا اون دے مقام غدیر دوتے 18 ذی الحج کو آپ نے اعلان کیتے جندا میں مولا ہاں ہوندا علی مولا ہے، من کنت مولا ہو فہذا علی مولا۔ ایویں حضرت جیش اسامہ جڑن ویندا پیا ہا انہیں موسوی نبی پاک آکھیا علی کو تو تھی مدینے رہے ون باقی صحابہ کو آکھیا نے تساں ای 17 سالہ صحابی اسامہ دے لشکر دے پیروی کرو تو او تہاڈا قائد ہے۔ ای حوالے دے نال رہ گئے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال 11 ہجری کو تھیا۔ دکھ اتنا ڈٹھے جنی وجہ کنے آپ دی گھر والی بی بی فاطمہ الزہرا جڑی ہے شہید کر دیتی گئی، والا انہیں گھر تے حملہ تھیا اور یہ دکھ اتنا ودھے مولا علی علیہ السلام آپ کوفہ شہید تھے، امام حسن شہید تھے، امام حسین علیہ السلام شہید تھے۔ جے کر تسلیس دے سانچے وچ نہ موت فیسق دی ڈھل دے، کونین دے ملکہ در مسجد تو خالی مول نہ ول دے، بس خونی سنگ سقیفے دا بنیاد ہی جنگ کربل دے، اے چنگ مسلسل دکھ دے رہی ڈٹھی ہر کہیں کربل بل دے۔ 40 ہجری ان تھئیے کوفہ ہا مسجد کوفہ ہے فجر دا ویلا ہا 19 رمضان ہے۔ مولا علی علیہ السلام گئن اتھاں کہہ نماز پڑھاون تو جڑے لوگ ستے پہ ہن انہوں کو آکھنے اٹھو نماز پڑھو۔ عبد الرحمن بن ملجم خارجی ملون بھی ہا تے آپ نے جلے نماز پڑھائی تے آپ کو پہلی رکعت دے وچ جلے حالت سجدے دے وچ ہن تے سر چندے پہ ہن تلوار ماری ہے آپ زخمی تھی گئے۔ کرتاس تے قلم نگوں سر تھی لیک فکر درد مہندے لاپتے سن 40 ہجری رمضان شریف دے چندے کیویں اے رمضان گزاریا کوفے ویر رسول زمن دے کیویں وچ گلیاں دے آندے ہن کرلاٹ حسین حسن دے جلے اے خبر کوفے دے بیوائیں کو یتیمیں کو مسکینے کو بے بس لوگوں تک پہنچیے تو او دیواریں دا نال ٹکرا مار مار روندے ودے ہن۔ مل قتل امیر دے ہو کے گئے ون خبر پائی ہمسایاں پاس سر وچ مٹیاں رج رج پٹیاں کل ہم بیوا مایاں لکھ مرے تائیں نہ لکھ پال مرے رو آکھن وقت ولایاں ارمان ہے دیس بیگانے وچ گیاں لٹیاں زہرا جایاں۔ اے امام حسین علیہ السلام ہاں بھاویں امام حسن ہاں آپ دی اولاد ہن جنہیں اسلام دی لاج رکھیے اور اسلام بچائے نے۔ جا چڑھی آئے افق شرافت عمران دا پاک ہلالے افسق فجور دے کل بدلاں کیتا رنگ آسمان دا لالے سرمایہ کل ابو طالب دا کیتا حسبونا پامالے ہر شے کائنات دی لرز گئی جنا زینب کھولے والے۔ امام علی علیہ السلام دی شہادت پوری انسانیت واسطے آزمائش اور مسائل بنی ہے۔ میرا چینل سبسکرائب کر گنسو تورا نیاز مند دل بر مولائی وسیب دی تاریخ اور ثقافت لکھیں دے پائے ہیں۔
دلبر مولوی دا سلام تھی گیا، خدا حافظ، صدا سلامت رہو، جیو پے جیو پے۔